مشرکین مکہ جڑے سن بڑے عاشقانہ بہودہ قسم دے شعر لکھے سن عربی مکے دے چوکاں دے وچ انہاں بورڈاں دے اوتے شعر لکھنے عربی دے اندر عاشقانہ عشقی مشوقی دے شعر تے اللہ نے اپنے محبوب نو کیا میرے محبوب ایک معجزہ میرا بھی ویکھ لے انہاں نو وکھا دے ایک کلام لکھ دے نے بہودہ میں تینوں آرڈر دے رہا تو کی لکھنا ہے سونیا دس دے اللہ جی دسو فرمایا تو ہی ایک بورڈ تے لکھ دے انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر سونیا تو ہی لکھ دے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد جدوں میرے پیغمبر دا ایک کلام لکھیا ویکھیا مکے دے بڑے بڑے شاعر لاجواب ہو گئے آئیے ایک قرآنوی معجزہ اگے آواں اللہ اکبر کبیرہ ایک معجزہ اور سن لو تے آقا علیہ السلام میرے پیغمبر ایک کھجور دا تن ہے او دے نال ٹیک لا کے خطبہ جمعہ دین دینے ایک انصاری صحابیہ عورت ہوندی ہے آندھی ہے محبوب جی میرا دل کردہ میں تھوانو ممبر بنا دے وہاں تے تسی او دیتے کھلو کے جمعہ ارشاد فرماؤ اور ادھر لاہوریو میرے والوے کو ایتھے ممبر آ گیا اوتھے تنا ہو گیا تھوڑی جی جدائی میرے پیغمبر دی تنا کھجور دا برداشت نہیں کردا حدیث دے الفاظ کی نے آقا علیہ السلام فرما دے نے اے جڑا کھجور دا تنا ہے اللہ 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 اے ایویں روندا ہے جی میں بچے بلک بلک کے روندے نے اے تنائے میں روندہ جی میں بچے بلک بلک کے روندے نے میرے پیغمبر نو تنے دا رونا برداشت نہیں ہویا میرے نبی نے خطبہ جمعہ چھڑ دیتا ہے تے اتر کے تنے نو سینے نہ لالے تیرا ماں دے باپ ساری ساری رات اپنے کمرے چ تڑپ دے تو ظالمہ پوچھدا ہی نہیں تیری بہن تیرے دروازے تے روندی ہوندی ہے کدی بہن نو سینے نہ لایا ہی نہیں ہو تو بہناں نو روانا اپنے بھراواں نو روانا رشتہ داراں نو روانا اپنی بیوی نو تڑپانا تے آمینہ دے لال نو تے کھجور دے تنے دا رونا برداشت نہیں ہویا میرے پیر و مرشد علیہ السلام تنے نو سینے نہ لاندے نے تے اے دا رونا بند ہو جاندہ تے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیوں اگر اج تنے نو سینے نہ لاندا تے انہیں قیامت تک روندی ہی رہنا سی ویکھ لے میرے نبی دا کلمہ پڑھن والیا نبی دی سیرت تے جلسے کران والیا نبی دی سیرت نو اپنان والیا کدی اس سیرت والوی غور کریا کر میرے نبی نے تے یتیمانہ پیار کیتا ہے نبی نے مسکینانہ پیار کیتا ہے پیغمبر نے اپنی ذات دا بدلہ کدی کسے کو لے آئی نہیں پوری زندگی میرے پیغمبر دی زبان جو کسے نو تکلیف نہیں پہنچی آقا نے فرمایا من سلیم المسلمون من لسانہی و یدہی اوے لوگو تو آڈے وچو مسلمان ہوئے جدی ہاتھ تے زبان دے کولو دجا مسلمان محفوظ ہے جدے ہاتھ کولو دجا مسلمان محفوظ نہیں زبان کولو محفوظ نہیں میں انہوں مسلمان منتا ہی نہیں آج تیرا ماں تے باپ روندہ تو کدی انہوں پوچھیا نہیں ابا تینوں دعائی چاہی دیئے کہ نہیں اے باپ تیر کو دعائی دے پیسے منگے سال ماں کو چھڑکنے تیری ماں روندی ہے کدی ماں نو چپ نہیں کرایا تیرا باپ روندہ کدی باپ نو چپ نہیں کرایا نبی نو تے کھجور دے تنے دا رونا وارا نہیں کھاتا آئیے میرے بھائی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فجعلت اے جڑا تنے ایویں روندہ
جویں بچے چھوٹے چھوٹے سسکیاں لے کے روندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک لکڑی دی ملاقات جیڑی ہے او نبی نالو لکڑی دور ہو گئی تے انہوں نبی دی جدائی وارا نہیں کھا دی تے تو ظالمہ نبی دنیا تو ٹر گیا ہے تے تو وفات والے دن بازار سجانا ہے ریڑیاں پھبانا ہے چمٹے کھڑکانا ہے انڈیا دے گانے تے ناچ کرنا ہے پتہ نہیں تیری ذہنیت کیویں دی ہے تیرنا تے کھجور دا تنا ہی چنگا فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ آئیے میں آگے چلنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک بدو میرے پیغمبر دے کول آ جاندہ ہے تے آن کے آندہ ہے بات چیت کردہ ہے تے آقا علیہ السلام انہوں اسلام دی دعوت دین دینے تے آندہ ہے بیما عارفو انکا نبیون آندہ ہے میں تینوں کیویں پہچانا کہ تو نبی ہے اے آن والا آندہ ہے میں تینوں کیویں پہچانا تو نبی ہے آقا فرماندے نے اگر کھجور دے درخت دی ٹہنی تیرے قدمہ چاہ کے میرا کلمہ پڑھ لے تے پھر مان لویں گا اے لاہوریو لوکی تے اپنے پیران دے من گرت کسے سنان دے میں من گرت گلہ سنان دے میں میں تینوں حدیث دیاں سکے بند حدیث دے واقعات سنا رہے ہیں میرے پیغمبر نے کھجور دی ٹہنی نو اشارہ کیتا ہے کھجور دی ٹہنی آؤں دی ہے میرے پیغمبر تے رسول دی گواہی دین دی ہے اے بندہ جڑا آیا ہے کہ میں کیویں پہچانا تو نبی ہے جدوں کھجور دی ٹہنی کو نبی دی رسالت دی گواہی سن دے تے کہندا وا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اور کیوں نہ پردہ فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین اجے بھی سمجھ نہیں آئی حضرت جابر بن سمرہ اس حدیث سے راوی نے آندے نے مکہ دے اندر میں وہ پتھر ویکھے نے وہ درخت ویکھے نے جدو میرے آقا ننگ دے سن وہ پتھر تے درخت میرے پیغمبر نو جو کے سلامہ کر دے سن اے ویکھ لے پتھر بھی میرے نبی دا حیا کر دے نے اے درخت بھی میرے نبی دا حیا کر دے نے تے بدتیا تینوں نبی دا حیا ہوندا ہی نہیں اگر تینوں نبی دا حیا ہے کبھی نبی دی سنت چ بدعت دی ملاوٹ نہ کرے اگر مشرک اپنے رب نو پہچان لائے اللہ دی ذات نہ شرک نہ کرے تے بدعتی اللہ دے رسول نو پہچان لائے نبی دی سنت چ بدعت دی ملاوٹ نہ کرے اے پتھر بھی جان دے نے حضرت جابر بن سمرہ دے نے میں انہاں پتھرانو جاننا وا انہاں درختانو جاننا وا جڑے اللہ دے رسول دیاں گوائیاں دین دے سن اللہ اکبر کبیرہ آئیے میں آگے چلا نبی علیہ السلام دے کول ایک اور اہل مکہ دے وچوں والا آیا ہے فعل بیہا اولائی وفعلو آن کے اندے اے لوگوں میرے ساتھ سلوک نہ کرو جبریل امین آن نے اتحبو ان اریکا آیا تسی پسند کر دے ہو میں انہوں کوئی نشانی وکھاواں اللہ دے رسول فرمان دے نے ہاں دکھاؤ جبریل امین آن دے وادی دے پار ایک درخت دیکھ دے ادو بتلک الشجرہ اس درخت نو اپنے پاس بلائیے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کو مشرقین مکہ ہے آقا علیہ السلام نو جبریل کہندہ سونے آئے نو نشانی وکھاؤ او جنا درخت دے انہوں بلاؤ میرے پیغمبر نے درخت نو اشارہ کیتا ہے تے او درخت زمین پھاڑدا ہویا میرے پیغمبر دے کول آ جاندے اللہ اکبر کبیرہ ذرا غور کیجئے وہ درخت آؤں دے تے اے ویندے نے
کہ درخت زمین پھاڑتا ہویا میرے نبی کو آ گیا. میرے آقا نے اسے درخت نو اشارہ کیتا ہے, وہ درخت واپس چلا جاندہ ہے. نبی دے صحابی آندے نے اسی سفر دے اندر نبی علیہ السلام نو قضائے حاجت ہو جاندی ہے. چھپ کوئی نہیں, لک کوئی نہیں. آپ نے دو درختاں نو ٹہنیاں تو پھڑیا تے اسرا نال لئی اوندے نے تے دوواں درختاں نو جوڑیا تے انہاں دی اوڑ دے وچ بیٹھ کے میرے پیغمبر نے قضائے حاجت کیتی ہے. نبی دے صحابی آندے نے اسی اپنی اکھاں نال ویکھیا, نبی نے انہاں دوواں درختاں نو اشارہ کیتا, وہ اپنی اپنی جگہ تے ٹر جاندے نے. ایک سفر ہے, پانی مک گیا, دور تک پانی کوئی نہیں. حضرت جابر بن عبداللہ کہندے نے پانی کوئی نہیں, وضو واسطے بھی کوئی نہیں, ڈنگراں نو پیان واسطے کوئی نہیں. تے آقا نو آن کے صحابہ کہندے نے سونیا پانی مک گیا تے پانی تے کدے دور دور تک نظر نہیں آوندا. فرمایا تھوڑے کو پانی دا قطرہ ہے وے؟ ایک صحابی آندا پانی تے مک گیا ہے, مشک دے منہ دے اتے پانی دے 3 قطرے نے. میرے پیغمبر کو لے آندے جاندے نے, میرے نبی نے انہاں 3 قطریاں تے 3 انگلاں رکھ دتیاں. ادھر میرے وال ویکھو میں 3 انگلاں رکھ دتیاں تے نبی نے انگلاں چکیاں تھلے ٹاپے. نبی دیاں انگلاں چوں فوارے جاری ہو جاندے نے, ٹپ بھر جاندا ہے, ڈنگراں نو پیاندے نے, صحابہ وضو کردے نے, پیشاب کردے نے. صحابہ نے مشکاں پر لئیاں نے, پانی مکدا ہی نہیں. تے ادھر ویکھ لے حضرت جابر آئے, سونیا تھوڑی دعوت ساڈے گھر. آقا فرماندے نے کنے کو بندے؟ 2 کو صحابی لے آؤ. 2 صحابی لے آؤ, بہتے نہ لے. میں صدقے جاواں اس پیر تو, آقا نو برداشت نہیں کہ میں کھا لے کئیاں دناں دے بھوکے. فرمایا بھائی 1400 جاں بازو تھوڑے سارے دے لنچ دا بندوبست ہو گیا جابر دے پاس. ہائے ہائے حضرت جابر آندے نے میں پریشان ہو گیا. میں کہا 1400 دا لشکر 2 کلو دا لیلا 2 کلو 2.5 کلو آتا ہے, کی بنے گا؟ یہ تو کئی دنوں نے پوچھے. پھر کھندق کھود کھود کے بھوکا ہو گیا. فرمایا جابر میرے اون تک ہانڈی بھی چولہے تو نہیں لانی, آٹا گن کے پکانا بھی. اچھا اللہ رسول اگلی گل نہیں دسی. بیوی نے پریشان ویکھیا. سمجھدار عقل مند بیویاں خاوند دے چہرے نو پڑھ کے دس دیندیاں نے تو پریشان. ہائے ہائے نبی دی صحابیاں دیاں نے کی گل, نبی نے دعوت قبول نہیں کیتی ہے پھر پریشانی کا دی. آندا اللہ والی ہے اسی دعوت نبی نو دیتی ہے, نبی نے دعوت 1400 دے لشکر نو دے دیتی ہے. تو بیوی آندی تینوں بھی منع کرنی ہے, تو نس نس کے جانا ہے. بولتے نہیں. ڈیرے داری مہمان نوازی بیوی نے سر تے ہوتی ہے. بیوی مہمان نواز ہوئے تے بندہ چودھری, تے جے بیوی مہمان نواز نہ پلے پے تے بندہ چودھری تو بھی چپڑاسی تو بھی اگے نہ ملا. تے فرمایا پریشان کیوں ہے؟ آسان دعوت نبی نو دیتی ہے, نبی نے دعوت 1300-1400 دے لشکر نو دیتی ہے. نبی جانے, نبی دا خدا جانے, تینوں پریشان کر دی. تو پریشان کیوں؟ نبی جانے, نبی دا خدا جانے, نبی دا لشکر جانے. ہائے ہائے وہاں نبی دی صحابیات جتھے لیٹیاں ہو اللہ تھوڑیاں قبراں تے کروڑا رحمتاں نازل. ہائے ہائے اتنیاں مہمان کا. فرمایا میرا مہمان آیا کون ہے جڑا اینو کھانا کھلائے. طلحہ اٹھے, 2 روٹیاں چھاتے تے اندر جڑیاں نماز پڑھ کے جا کے کھانیاں سی. بیوی کہن لگی سر دیا سائیاں وہ 2 ہی روٹیاں پئیاں نے تیریاں, یہ دے اگے رکھ, پلا مار کے دیوا گل کر دینی تو نیرے چونجی منہ ہلاندا رہے. نبی دا صحابی کھانا کھا کے رج جائے گا, عرش پہ خدا زمین تے مصطفیٰ راضی ہو.
ہائے کھانا کھلایا، جبریل صبح آئے، مسکرا رہے نے، ہنس رہے۔ جبریل کیوں ہنسنا؟ فرمایا محبوب جی رات تیرے اس جوڑے تے عرش تے رب بھی مسکراندا رہا۔ اور دوسری حدیث ہے جدے تے رب مسکراندا ہے رب دا کبھی حساب نہیں کرے۔ ہائے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ آقا علیہ السلام آئے، ہانڈی چ تھکیا کنالی چ تھکیا، فرمایا جابر روٹیاں پکائی جا، سالن ورتائی جا تے سارے لشکر نو کھوائی جا، میرے نبی دے تھک دی برکت نہیں ہے لاہوریو، 1300-1400 دا لشکر کھا جاندا ہے، روٹی بھی نہیں مکدی تے بوٹی بھی نہیں مکدی۔ فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ آئیے ذرا غور کیجئے، بابا جی کی آندے نے آ اہل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی یعنی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چاننو چیر دیاں وجہ آسان تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں پانچ نیرہ اے انگلاں نی میرے پیر دیاں ایک لیلہ تے سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی اوہ تھکیا ہانڈی کنالی وچ سونے نے پکھا نکلیاں سارے لشکیر دیاں آ میرے بھائی اے میرا مسلک ہے اے میرا منہج ہے اللہ اللہ نبی دے صحابی فرما دینے اسی ایک جگہ تے جانے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام حضرت انس آندے نے میں سامنے بیٹھا تے میرے آقا دے سامنے کھانا لے آندا جاندا ہے تے کھانے دا لقمہ میرا نبی چکدا ہے تے کھانے دے ہر لقمے جو آواز آ رہی ہے سبحان اللہ و بحمدہ کھانے دے ہر لقمے جو سبحان اللہ و بحمدہ دی آواز آ رہی ہے کھانے دے لقمے بھی اللہ دی تسبیح تے حمد بیان کر دینے ایک یہودن نے میرے نبی دی دعوت کی ہے کھانے چ زہر ملا دیندی ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کھانا کھان جاندے نے کھانا توڑ کے لقمہ جدو ایسرا منہ دے قریب آندا ہے تے کھانے دے لقمے چ آواز آندی ہے سونیا نہ کھائی میرے اندر زہر ملے میرے پیغمبر دی صحابی البدایہ والنہایہ کڈ لے امام ابن کثیر رحمت اللہ علیہ دی ایک نبی دی صحابی ہے اپنے بچے نو لے کے آؤں دیئے تے او دیاں اکھاں والی جگہ ہی کوئی نہیں ایک تے اندہ اکھاں ہے نے بنائی کوئی نہیں اینا دوہاں جگہ تے اکھاں والی جگہ کوئی نہیں اے صحابیہ روندی جاندی ہے تے نالے آندی ہے محبوبہ اے دے نالو تے رب نہ ہی دیندہ چنگی گل سی ویکھو نا اے دیاں اکھاں والی جگہ کوئی نہیں اکھاں ہندیاں پاویں بنائی نہ ہندی نبی نہیں ہندہ سونا تے لگدا سونے آئے تے سونا ہی نہیں لگن لیا میرے پیغمبر نے فرمایا نہیں میری اللہ دیئے بندیے رو نہ پریشان نہ ہو میرے نبی نے اس بچے نو چوکے اپنی گوچ پایا ہے تے میرے نبی نے بسم اللہ پڑھ کے لاہوریو دوہاں جگہ دے اتے اپنی لب لائی ہے ایس کتاب دے اتارن والے دی قسمیں رب نے اکھاں دی جگہ بھی بنا دیتی ہے تے بنائی بھی عطا کر دیتی ہے ایتھے بڑے بڑے دکھی آؤندے نے میرے نبی دے کول آندے نے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے ایک یہودی نو قتل کیتا ہے میرے پیغمبر نے نو پیجے ہے تے واپسی تے آن لگے نیرا سی
پوڑیاں اتردا پیا تھلے آوندا انہیں سمجھیا سیڑھیاں ختم ہو گئیاں نے لیکن سیڑھیاں تو ڈگدے نے تے انہاں دی سجی پنڈلی ٹوٹ جاندی ہے لت ٹوٹ گئی ہے صحابہ نے چکیا مسجد نبوی چ پہنچایا فجر دی نماز ہو گئی ہے نبی علیہ السلام نو اطلاع پہلے ہی جبریل نے دے دیتی سی سونیا کعب بن اسرت یا اشرف جڑا یہودی ہے اونوں تیرے یاراں نے قتل کر دیتا ہے جہنم رسید کر دیتا ہے میرے پیغمبر کو آن کے صحابیاں نے سونیا عبداللہ دی پنڈلی ٹوٹ گئی ہے آقا علیہ السلام فرماندے نے عبداللہ گیو نا اور میرے نبی نے عبداللہ دی ٹوٹلی ہڈی تے پنڈلی تے اپنی لب لائی ہڈی جوڑ بھی گئی ہے تے لت ٹھیک بھی ہو گئی ہے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ میرے پیغمبر دے کول ایک صحابی آندا ہے آندا محبوب جی میرا اونٹ نہ اڑیے پہ گیا اڑیے اڑی سمجھتے ہو نا اونٹ دی اڑی بڑی مضبوط ہوتی ہے یہ جدو اپنی آئی پہ آ جائے پھر مجھ نہیں ویندا محبوب جی اڑیے پہ گیا تے بندے میں بڑے بڑے فنکار بھیجے نے اگوں وڈ جاندا ہے گلے پہ جاندا ہے تے میرا تے آ جا کے اونٹ تے ہی گزارا ہے یہ تے میں پانی ڈھونا مدینے چ میرے عثمان تو لیاؤنا تے مدینے چ لیا کے لوکاں دے گھراں دینا تے میرا تے بسر گزریے وے اج 3 دن ہو گئے نے بچے بھوکے نے تے محبوب جی او اونٹ جڑا ہے وہ اپنی اڑی تو بعد نہیں آ رہا ابو بکر عمر نال نے ایک ویلی دی نوکر چ اونٹ بجا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اونٹ وال نو جا رہے حضرت عمر آندے نے محبوب جی جانور تسی جانتے ہو تو انہیں اگے ہی کئیاں بندیاں نو وڈیا فرمایا عمر سانو انہیں کی کہنا ہے میرے آقا کریم گئے نے اے جڑا کئیاں دنوں دا اڑی کر کے کھلوتا ہے اے اپنا قدم نبی اپنا سر نبی دے قدماں چ رکھ دیندا ہے تے میرے پیغمبر دے تے ہاتھ پھیر دے نے آندے نے اوے اڑیاں نہیں کری دیاں اے صحابی آندا او اونٹ جنی دیر میرے کو رہیا اس تو بعد زندگی دے وچ اونے کدی گردن ہی نہیں سی میرے اگے چکی اے میرے نبی دا معجزہ آخری بات سن لو تے اپنے کلیجے ٹھار لو ٹائم ہو چکی ہے میں آخری گل کرنا چاہنا میرے نبی ایک سفر تے نے 1700 دا لشکر ہے نبی نے 2 پتھر تے پیٹ تے پتھر بنے نے صحابہ نے ایک بنے ہیں رستے چ جا رہے نے صحابہ نڈال ہو کے ڈگ پے نے ابو ہریرہ کوئی چیز کھان واسطے ہے اللہ دے رسول کوئی نہیں وہ مشکی سے چند کھجوراں نے مشکیزہ چارے تے 21 کھجوراں کھان والے کنے 1700 فرمایا ابو ہریرہ ایتھے دسترخوان وچھال ہے تے 21 کھجوراں اتے رکھ دے 10 بندے بلائی جا دے کھجوراں کھوائی جا ہن کتھے 1700 تے کتھے ہن اج کل دا پیر ہوندا اونے کہنا ہی آپ تے کھاؤ نا تے جے کوئی ود گئی تے پھر تبرک ہی صحیح ہیں اللہ اکبر لیکن صدقے جاواں اس پیر تو لڑن والی سب تو اگے کھان والی سب تو پیچھے حضرت ابو ہریرہ نے دودھ دا پیالہ نبی نے گھر آیا نبی نو پتہ ہے صرف اور کسی نو نہیں پتہ کہ آقا چاہتے گھر پی لی اصحاب صفہ مسجد نبوی چ بیٹھے نے 70 ٹاٹ دے لباس فرمایا جاؤ بھائی دودھ دا پیالہ لے آتا گیا ابو ہریرہ اینا 17 نو پیا ابو ہریرہ نے منو بھوک بہت لگی با ڈاکٹر لگی ہن جتھے ایک نے منہ لایا اوتھے دوجے نے لایا اوتھے تیجے نے لایا جتھے 17 نے منہ لا کے پیندا اوتھے ابو ہریرہ نے منہ لا کے پیندا آقا فرماتے ہیں ابو ہریرہ اور پی ابو ہریرہ نے سونے ہن تے ناخنا چوں بھی دودھ باہر آون لگ پیا جتھے ابو ہریرہ ہن جتھے 17 نے لایا اوتھے ابو ہریرہ لایا جتھے 17 نے منہ لایا اسی جگہ تے منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے آج کل دے پیر تے مریداں دا جھوٹا کھاندے ہی نہیں انہاں دے برتن الگ منجی الگ چھابا الگ وہ بولتے نہیں تے برتن الگ جنہاں دے ہوندے نے تانوں پتہ ہی ہائے
ابو ہریرہ آندے نے 1000 بندہ بھگت جاندا ہے کھجوراں مکڑیاں تے ایک پاسے کپڑے چو چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے 1700 بندہ کھا گیا ہے کھجوراں مکیاں بھی نہیں سکیاں بھی نہیں آقا فرماندے نے ابو ہریرہ سنا سونیا کھجوراں ود گئیاں نے اے میں للواں اوے ابو ہریرہ اپنیاں ہی کی کڈ لے ابو ہریرہ آندے نے لواں گا کی پر برکت دی دعا تسی کر دیو میرے نبی نے ادھر میرے ال ویکھو کھجوراں لیاں آسمان وال نگاہ اٹھائی اے اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی اللہ انہاں کھجوراں چ برکت پا دے ابو ہریرہ آندے نے نبی علیہ السلام فرماندے نے ابو ہریرہ اپنا توشہ دان لیا اے توشہ دان دے وچ کھجوراں پے جاندی میرے نبی نے پا دتیاں نے ہن اینو موندا نہ کری وچوں کٹ کٹ کے کھاندا نہیں ابو ہریرہ آندے نے توشہ دان میرے کو 27 سال رہندا ہے میں اے دے چو 50 وسک یعنی 200 من کھجور کٹ کے اللہ دے راج بھی دیتی کھجوراں پھر بھی نہیں مکیاں کیوں فلما جاءہم بالبینات آقا ہجرت کر کے مدینے جا راج ایک کلی آئی ابو بکر کلی جو ایک کوئی ہے اللہ دے رسول کا میں جدا نام میں معبد فرمایا اس ماں نو پوچھو کو کھان واسطے چیز ہے اماں کو کھان واسطے چیز ہے ماں نے صدیق دے چہرے تے ویکھیا ویکھدی رہی اپنی چوکڑی چ باہر نبی دے چہرے نو دیکھیا ماں دی جدن دی پیدا ہوئیاں اج تک یہو جے سونے چہرے میری اکھ نے ویکھے ہائے اماں کو کھان واسطے چیز ہے اتر خامد چراغا چ بکریاں چارن گیا تسی کلی چ آرام کر لو شام پڑے گی خامد آئے گا بکریاں دا دودھ چو چو کے جا جا کے پلاواں اما ساریاں واٹاں لبیاں اے جڑی بکری بنی ہے دودھ نہیں دیندی اترے کئی سالاں دی بیمار ہے اے اٹھ نہیں سکتی دودھ کتھوں دینا اما اگر تو کہے اجازت دے تجربہ کر کے دیکھ لیں ہائے ہائے ماں دیے چہرے دا جلال تے جمال اتنا سی انکار دی جرت نہیں اپنے دل دل ہنسی ماں دیے میں کہ نہیں بیمار ہے تسی آتے ہو اجازت دیو تجربہ کر لیں لیکن جنگل پہ آبان ہے نبی چون دی اجازت مانگتا ہے کہ جی آج کل دا پیر ہوندا نا بکری نہیں دی نمائی نہیں ہیں وہ بول دے بھی اچھا نہیں بولتے جاؤ چولو صدیق نے نبی نو ویکھیا نبی نے صدیق تے چہرے تے ویکھیا آقا مسکرائے بسم اللہ پڑھ کے بس ہاتھ ہی لایا لاہور یو ایویں معلوم ہوندا سی بکری مدتا تو اس مسافر کا انتظار کر رہی اما کو برتن ہے چھوٹی جی گلاسی لے کے آئی ہن ماں نو کی پتہ ہے کون آیا ہے یہ جدھر جاتا ہے رحمت دے نال ہی ہوندی ہے قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا اما دی چھوٹی جی گلاسی میں کہ چلو کھچیا کچیا کو تار نکل آئے گی گلاسی پر گئی گلاس پر گیا پتیلی برتن سارے پر یہ لاہور دی سٹیل دی دکان نہیں جنگل پیا پر نبی نے خود پیتا عبداللہ بن عریقت رو پہ آیا عامر بن فہیرہ رو پہ آیا ابو بکر نے پیتا اما رو پہ آیا پیٹ بھی پڑے نے برتن بھی پڑے نے تے تھان بھی کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی ام معبد نام بتاون سی مسکین نمانی کار دے اندر بکری بنی لاگر در در جانی اما ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر گائی صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی
اما چون دی اجازت دے جاؤ چولو چھڑ گے تنگی فاکے سارے تے برکت شاہ ابراران سارا ٹبر دودھ پہ پیوے تے گزرے نی سال 18 اے بکری میرے نبی دے جان تو بعد 18 سال زندہ رہی 18 سال دودھ فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد